سید الرسول وخاتم الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون صدق الله العظيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اسلام وہ شجر نہیں جس نے پانی سے غذا پائی، اسلام وہ شجر نہیں جس نے پانی سے غذا پائی، دیا خون صحابہ نے تب اس میں بہار آئی۔ جب خون گرتا ہے شہیدوں کا زمین پر، جب خون گرتا ہے شہیدوں کا زمین پر، بہاروں سا سما ہوتا ہے عرش بری پر۔ محبت کی علامت ہے عبادت میں فنا ہونا، محبت کی علامت ہے عبادت میں فنا ہونا، اور شہادت کی حقیقت ہے فنا ہو کر بقا ہونا۔
اے شہید حق، اے شہید حق، مثل شمس تابندہ ہے تو، کل بھی زندہ تھا غنی آج بھی زندہ ہے تو، یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ درود شریف پڑھ۔ اللہم بارک علی محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ انتہائی واجب الاحترام معزز محترم دوستو، بزرگوں، بھائیوں، ذی الحج دا مہینہ اختتام دی طرف رواں دواں ہے۔ اس مہینے دے اندر اللہ پاک نے بڑیاں بڑیاں عبادتاں نو جمع کر دیتا۔ قربانی بھی اسے مہینے اندر، حج بھی اسے مہینے اندر، عرفہ بھی اسے مہینے اندر، تکبیرات، تسبیحات، تحلیلات بھی اس مہینے دے اندر۔ اور اس مہینے دی 18 تاریخ نو سفیر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہم زلف علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ، امیر المومنین خلیفہ سوم حضرت سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت دا واقعہ پیش آیا۔ انہاں دا نام عثمان ہے، باپ دا نام عفان ہے، اور والدہ دا نام اروا ہے۔ آپ دی پیدائش مختلف قول نے کہ واقعہ فیل تو تقریباً 7 سال بعد آپ دی ولادت ہوئی۔ آپ تو مروی تقریباً 146 روایات نے، جنہ دے وچوں 8 بخاری شریف دے اندر اور 5 مسلم شریف دے اندر حدیثاں نے، اور باقی روایات دوسری کتب احادیث دے اندر موجود ہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے آپ دی عظمت اور شان دے متعلق 20 تو 25 ارشادات بیان فرمائے نے۔ قرآن دیاں آیتاں دے اندر بھی آپ دی شان اور عظمت نظر آؤندی۔ قرآن پاک دی ایک آیت میں پڑھاں گا جدے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی عظمت اور شان ہے، اس تو بعد پھر شہادت وال رخ کراں گا۔ دعا کرو اللہ تعالیٰ شرح صدر نال قرآن و سنت تے مبنی گفتگو دی توفیق بخشے، اور اللہ پاک سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ الہ العالمین نے اعلان فرمایا الذین ينفقون
أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ فرمایا بے شک او لوگ کہ جڑے اللہ دے راستے تے خرچ کر دینے دنے وی تے راتی وی اور چھپ کے وی تے اعلانیاں وی، چھپا کے بھی اللہ دے راستے تے خرچ کر دینے تے ظاہر کران دینے تاکہ دوسریاں نو ترغیب ہو جائے۔ فرمایا اے لوگ اللہ دے راستے تے خرچ کرن والے انہاں دا اجر انہاں دے رب دے کولے، انہاں نو اجر انہاں دے رب نے عطا کرنے کہ نہ انہاں نو خوف ہوئے گا تے نہ ہی کسے چیز دا غم ہوئے گا۔ میرے معزز سامعین جے ویکھیا جائے تے اے مبارک آیت حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی سخاوت تے فٹ آ رہی ہے کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بڑے سخی، سخیاں دے بادشاہ، اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ، رتبہ خدا ودایا عثمان باحیادا، رتبہ خدا ودایا عثمان باحیادا، عرش بری تے چرچا سخیاں دے بادشاہ دا، رتبہ خدا ودایا عثمان باحیادا۔ اور عامر شاہ صاحب حضرت عثمان دے اندر وفا کنی ہے، سرکار جے نہ ہو سل میں نہ طواف کر ساں، سرکار جے نہ ہو سل میں نہ طواف کر ساں، آقا دے نال جی ساں، آقا دے نال مرساں، دیکھو پیارے دے دل دے اندر کتنا قدر ہے مصطفیٰ دا، رتبہ خدا ودایا عثمان باحیادا، عرش بری تے چرچا سخیاں دے بادشاہ دا، رتبہ خدا ودایا عثمان باحیادا۔ آنا میں تیرے سامنے آپ دی سخاوت نو بیان کراں۔ آقا علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر فاقہ تے فاقہ 4 دن ہو چکے نے، آپ دے کسے گھر دے اندر بھی کھانا نہیں بنیا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد دے اندر چلے گئے۔ کیوں گئے نے؟ فرمایا میں نفل پڑھ کے اللہ کولوں کھانا منگنا چاہنا۔ کدے کولوں منگنا چاہیے؟ اللہ کولوں منگنا چاہیے۔ توجہ کر، غور کر، میں گل کراں تے میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد دے اندر تشریف لے گئے، صلاۃ الحاجت پڑھی، ہاتھ اٹھائے، حضرت عثمان گھر آئے،
تے عرض کردے نے ام المومنین امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو کہ امی جان تسی پریشان لگ دے ہو، گل کیے؟ فرمایا کوئی گل نہیں، مینوں دسو میں قسم اٹھا کے تواڈے کولوں پوچھنا چاہنا، مینوں ضرور دسو۔ فرمایا بیٹا 4 دن ہو چکے نے تیرے نبی فاقے دے اندر وقت گزار رہے نے، کسے بھی گھر دے اندر کھانا نہیں پک رہا۔ تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آپ دیا اکھاں وچوں آنسو آ گئے تے رو کے عرض کر دے نے امی جان تسی مینوں اطلاع کیوں نہیں دیتی؟ ایتھے میرے جیسے تاجر ہون، ثابت بن قیس جیسے ہون تے ساڈے نبی دے گھر فاقے ہون۔ امی جان تسی میرے نال وعدہ کرو آئندہ کوئی ایسا مسئلہ ہووے تے ضرور مینوں اطلاع دینی ہے۔ تے پھر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کر گئے نے اور بہت سارا غلہ لے کے آئے، اتنا غلہ لے کے آئے کہ ساڈے نبی دا گھر بھر گیا۔ اتنا غلہ لے کے آئے تے نال ایک بکرا روسٹ ہویا پجیا لے کے آئے تے روٹیاں پکیاں پکائیاں لے کے آئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد وچوں تشریف لے آئے تے فرماندے نے عائشہ اے غلہ اناج اے روٹی اے گوشت کتھوں آیا ہے؟ تے امی نے عرض کیتا میرے سونیا اے تواڈا دماد عثمان لے کے آیا ہے۔ توجہ کرنا اجنیا والا دے رہن والے توجہ کرنا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کھانا نہیں کھادا، دوبارہ مسجد دے اندر آ گئے تے اللہ نال گل کرنی شروع کر دیتی۔ میں انج کہنا چاہنا کہ اللہ نے فرمایا ہوئے گا میرے سونیا تینوں بھوک بڑی لگی ہے روٹی کھا، ہن کی کہنا چاہنے؟ تے آقا عرض کر دینے ربا ہودوں تک میں روٹی نہیں کھانی جدوں تک کہ تو عثمان دے نال راضی ہون دا اعلان نہیں کر دینا۔ اے میری پروردگار میں تیرے اگے التجا کرنا کہ میں عثمان نال راضی ہاں تے تو بھی عثمان نال راضی ہو جا۔ کہ یا اللہ میں عثمان نال راضی ہاں تے جیدے نال میں راضی ہوں نا تیری ناراضگی او دے نال جڑدی نہیں، تے تو بھی راضی ہو جا، تو بھی اعلان کر کے میں او دے نال راضی ہاں تے پھر میں جاواں گا۔ میرے معزز سامعین توجہ کرنا غور کرنا، میں آپ دی سخاوت دا دوسرا واقعہ پیش کرنا چاہنا کہ دور صدیقی دے اندر قحط پہ گیا، غلہ ختم ہو گیا تے حضرت عثمان آکھو نا رضی اللہ تعالی عنہ آپ دے غلے دے اونٹ شام دے راستے تو آ رہے نے تے مدینے دے تاجر دوڑ کے گئے تے کہندے نے عثمان گل کر کی لیں گا؟ آپ نے فرمایا دسو تسی کی دے ہوگے؟ کہندے نے گل سن اسی 10 بدلے 11 دینے آ۔ فرمایا نہیں نہیں مینوں اے دے نالوں وی بہتے مل دینے تے تاجر کہندے نے 10 بدلے 12 لے لو۔ فرمایا نہیں نہیں، کہندے نے 13 لے لو۔ فرمایا سودا وارے وچ نہیں، کہندے نے 14 لے لو۔ فرمایا نہیں، کہندے نے پھر 15 لے لو۔ فرمایا نہیں نہیں، تے غصے نال اٹھ کے تاجر کہندے نے عثمان ساڈے نالوں وڈا تاجر تینوں کتھے لبنا ہے کہ جیڑا ایک دے بدلے 15 10 دے بدلے 15 دے وے۔ تے آپ نے فرمایا
तुसी जाओ, तुसी मैनू 10 बदले 15 देंदे हो, मैनू एक दे बदले 10 मिलदे ने। मल जा बिल हसनाती फालहू अशरु अमसालिहा। मैनू एक दे बदले 10 मिलदे ने। ते आपने ऐलान कर दिता कि जितने भी मदीने दे फुकरा ने ऐ सारा गल्ला उन्हां दे अंदर लुटा दिता जाए। एक हुंदा है तकसीम करना, एक हुंदा है लुटाना। जदों कोई तकसीम करे ना ते देण वाले दी मर्जी हुंदी है। जदों हज़रत उस्मान ने गल्ला लुटा दिता, हज़रत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह ताला अन्हो फरमांदे ने कि मैं सुता पिया सा ते ख्वाब दे अंदर मैनू सोहणे दा दीदार होया। या अल्लाह जिन्ने लोग तशरीफ ले आए ने सानू भी अज रात नबी दा दीदार अता कर देई। आमीन कह दियो, उच्ची आमीन कह दियो। अल्लाहु अकबर कबीरा। सुफने अंदर मैनू सोना मिलिया ते मैं गल नाल ला लिया बावा। ते डर दा मारिया अख ना खोला के किदे फिर विछड़ ना जावा। हज़रत अब्दुल्ला रज़ी अल्लाह ताला अन्हो फरमांदे ने मैनू नबी पाक दा दीदार होया कि आप एक सफेद सवारी ते सवार ने, सुबह सफेद लिबास पहनया होया है, आप दा मुबारक जूता भी सफेद है और ओदे अंदर तस्मे भी सफेद ने और हर चीज दे विचों नूर दियां लाटां पईयां निकलदियां ने। हर चीज रोशन ते चमकदार है। ते मैं अगे आ गया ते आप खड़े हो गए। अर्ज की आका जान बड़ी जल्दी विचो बड़ी मुद्दत दे बाद तुहाडी ज़ियारत नसीब होई है। फरमाया मेरा रास्ता छड़ दे, मैं जल्दी विचा, मैनू देर ना कर। अल्लाहु अकबर। अर्ज की आका जान कादी जल्दी है? ते आपने फरमाया उस्मान ने मदीने दे अंदर गल्ला तकसीम कीता है। अल्लाह नू इन्ना अमल पसंद आया कि अल्लाह ने उस्मान दा निकाह हूर नाल करन दी तकरीब सजाई है। ते मैं बतौरे मेहमाने खुसूसी उस तकरीब विच जा रहा। मेरा रास्ता छड़ दे मेरे मुअज़्ज़ज़ सामीन। हज़रत उस्मान सखियां दे बादशाह, सखावत दा कुआं, सखावत दा। मेरे मुअज़्ज़ज़ सामीन आपने 12 साल तकरीबन हुकूमत की थी। पहले 6 साल ते बड़े अच्छे, अगले जड़े 6 साल ने उन्हां दे अंदर एक फितना खड़ा होया। यहूदी सी इब्ने सबा, उन्हें जगह जगह ते जाके ना रोड़ा पाना शुरू कर दिता। ये हज़रत उस्मान ये अपने नू ओहदे देंदे ने, ये अपने नू माल देंदे ने। कदी मिस्र विच जाए, कदी बसरा विच जाए, कदी कूफा विच जाए, लोगां नू अपने नाल लाए। क्योंकि जेड़े यहूदी ने ना वो शुरू तो ही इस्लाम दे मुखालिफ ने। जदों जिल हज दे अंदर सहाबा इकराम दी कसीर तादाद मक्के दे अंदर चली गई, उन्होंने इस मौके नूं गनीमत समझिया कि थोड़े सहाबा ने मदीने दे अंदर ते असी रल के जाइए।
اے باغی بلوائی اے یہودی مسجد دے اندر آ گئے تے جیباں دے اندر نہ پتھر سن، جیباں دے اندر پتھر سن۔ آج بھی کسی دی جیب وچ پتھر ہوئے نا تے سمجھ لو اس سے نسل دے، سمجھ آ رہی کہ نہیں؟ جیباں وچ پتھر لے کے آئے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ خطبہ دے رہے نے تے ایک باغی کھڑا ہویا تے کہندا ہے عثمان بہ جا سی تیرا خطبہ نہیں سننا۔ آپ نے فرمایا بہ جا نہ گل کر۔ دوجا کھڑا ہو گیا تے کہندا ہے عثمان اسی تیرا خطبہ نہیں سننا چاہندے۔ تیسرا کھڑا ہو گیا، چوتھا کھڑا ہو گیا، پر حضرت عثمان نے خطبہ بند نہیں کیتا کہ انہاں دے کہن دی مینوں پرواہ نہیں، میں خطبہ جاری رکھنا ہے، اے جو مرضی آکھن، اے بلوائی منصوبہ بنا کے آئے نے۔ تیسرا چوتھا پنجواں کھڑا ہو گیا، اے میاں کہرام دی صورت مچ گئی۔ نبی دا روزہ نالے ایتھے شور کر دینے یہودی تے جیڑے بے ایمان ہون اسلام والے مسلمان نبی دا ادب کر دینے تے اچھی بول دے بھی نہیں۔ انہاں نے شور پانا شروع کر دیتا۔ ایک بدبخت اگے بڑھیا تے او میرے نبی دا آسا جنوں میرے آقا پکڑ کے خطبہ ارشاد فرمان دے سن۔ حضرت ابو بکر اوئی آسا پکڑ دے سن۔ حضرت عثمان کڑو آسا لے کے انہیں انج گوڑے تے رکھ کے توڑ کے رکھ دیتا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے۔ پھر بدبختاں نے پتھر مارنے شروع کر دیتے۔ آخر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ گر جاندے نے، بے ہوش ہو جاندے نے، آپ نو گھر دے اندر لے گئے۔ اللہ اکبر کبیرہ۔ باغیاں نے گھر دا محاصرہ کر لیا تے کہندے نے کوئی پانی نہ لے کے جائے، کوئی کھانا نہ لے کے جائے، انہاں نو مسجد دے اندر جان دی اجازت نہیں، خطبہ دین دی اجازت نہیں۔ میرے معزز سامعین، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے کول مولا علی رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے۔ میں کہندا ہوں نا کہ اس امیر المومنین نو کادا خطر ہے کہ جدی فوج وچ مولا علی ہوئے۔ مولا علی رضی اللہ تعالیٰ عنہ حاضر ہوئے، عرض کردے نے امیر المومنین اے باغی علی دیاں ضرباں دا مقابلہ نہیں کر سکتے، میری تلوار کی للکار بھی نہیں چل سکتے، تے تسی مینوں آرڈر دیو انہاں دیاں میں دوڑا لواواں میں چند منٹاں وچ مدینہ خالی ہو جائے۔ آپ نے فرمایا علی میں تھے لڑائی دی اجازت نہیں دیندا، اے میرے محبوب دیاں گلیاں نے، ایتھے میں خون نہیں ویکھنا چاہندا۔ جی دوسری گزارش ہے کہ تسی ملک شام دے اندر چلے جاؤ، امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں نو سبق سکھانا جان دے نے، بیک تو نکلو اوتھے چلے جاؤ۔ تے آپ نے فرمایا علی مینوں مدینہ چھڈن دے مشورے نہ دے، میں نبی دا مدینہ نہیں چھڑ سکدا،
جویں میں نبی دیاں گلیاں دے اندر لڑائی نہیں ویکھ سکدا، ایویں نبی دی شہر دی جدائی بھی برداشت نہیں کر سکدا، میں مدینہ چھڑ کے نہیں جا سکدا۔ اللہ اکبر کبیرہ، یوں تو ساری زمین ہے خدا کی مگر اے طیبہ نگر تیری کیا بات ہے۔ یوں تو ساری زمین ہے خدا کی مگر اے طیبہ نگر تیری کیا بات ہے۔ وہاں آرام فرما ہے خیر البشر اے طیبہ نگر تیری کیا بات ہے۔ یا اللہ جڑے اچھی سبحان اللہ کہنے نانو بار بار لے جائیں۔ اللہ اکبر کبیرہ، ہے نظر میں جمال حبیب خدا، ہے نظر میں جمال حبیب خدا، ان کی تصویر سینے میں موجود ہے۔ جس نے لا کر کلام الہی دیا، جس نے لا کر کلام الہی دیا، وہ محمد مدینے میں موجود ہے۔ آنکھوں نہ صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے معزز سامعین توجہ کرنا، غور کرنا، فرمایا علی میں مدینہ بھی نہیں چھڑ سکدا۔ عرض کر دینے مولا علی رضی اللہ تعالی عنہ کہ امیر المومنین پھر خلافت تو استعفیٰ دے دیو، خلافت تو استعفیٰ دے دیو۔ تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ ابو موسیٰ اشعری نو بلا کے لے آؤ۔ جی آ گئے۔ فرمایا او گل دسو کہ جدوں ساڈے نبی باغ دے اندر تشریف فرما سن تے باغ دا دروازہ کھٹکیا تے آپ نے فرمایا ابو موسیٰ اٹھ، جیڑا ملے انہوں جنت دی بشارت دینی ہے۔ تے ابو موسیٰ باغ دا دروازہ کھولیا تے سامنے ابو بکر سن۔ سامنے کون سن؟ ابو بکر سن، ابو بکر سن۔ ملک صاحب ہن میں ایک شعر پڑھن لگا، گل آئی ہے حضرت صدیق اکبر دی، ذرا غور کرنا، توجہ کرنا۔ کائنات دے اندر بعد نبیاں دے صدیق دا رتبہ عالی ہے، صدیق صداقت دا منبع، صدیق دی شان نرالی ہے۔ جنوں سفر ہزار وچ نال رکھیا، کل کائنات دے والی ہے، تے نام صدیق سن ٹھردا ہے، جدے جسم وچ خون حلالی ہے۔ تے نام صدیق سن ٹھردا ہے، جدے جسم وچ خون حلالی ہے۔ تے پھر دوبارہ باغ دا دروازہ کھٹکیا تے آپ نے فرمایا ابو موسیٰ اٹھ، جیڑا ملے انہوں جنت دی بشارت دینی ہے۔ تے حضرت ابو موسیٰ گئے تے سامنے حضرت عمر نے
کون نے؟ حضرت عمر نے تیسری مرتبہ پھر دروازہ کھٹکیا تے آپ نے فرمایا ابو موسیٰ اٹھ، جیڑا ملے انہوں صرف جنت دی بشارت نہیں دینی بلکہ میرا ایک پیغام بھی دینا ہے، میرا ایک میسج بھی دینا ہے کہ اللہ تینوں ایک خلافت دی قمیص پہنائے گا، لوگ انہوں اتارن دی کوشش کرنگے پر او تو قمیص نہیں اتارنی۔ تے علی تیرا مشورہ بجائے پر میں نبی پاک دے حکم دی خلاف ورزی کیویں کر سکنا؟ تے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے فرمایا ہوئے گا عثمان تو پتہ نہیں کیڑیاں صبر دیاں داستانہ رقم کرنا چاہنا ہے، دل باویں کرے اینا باغیاں نہ لڑن لئی پر کرنا اوہی ہے جو تو آکھیں امیر جو تینوں منے ہے۔ امیر دی اطاعت ضروری ہے، امیر دی اطاعت ضروری ہے۔ اللہ اکبر کبیرہ، میرے آقا علیہ السلام نے بشارت بھی تے دیتی سی نا کہ جدوں آپ احد پہاڑ تے سن آپ دے نال صدیق بھی سن، فاروق بھی سن، حضرت عثمان بھی سن تے احد ہلن لگ گیا تے آپ نے مبارک پاؤں مار کے فرمایا احد کیوں ہلنا ہے؟ تینوں نہیں پتا تیرے تے کون ہے؟ تیرے اتے ایک نبی، ایک صدیق اور 2 شہید نے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ قصر خلافت دے اندر موجود نے، باغیاں دا کنٹرول ہے۔ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے، پانی لے کے کافرہ نے نہ پہنچن دیتا، آپ نے اپنے مبارک دا امامہ، سر مبارک دا امامہ اتاریا تے او گھر دے اندر پانی نال بھگو کے سٹ دیتا کہ میرے عثمان نو پتہ لگ جائے کہ علی آ رہا سی پانی لے کے، اینا دشمنہ نے پہنچن نہیں دیتا۔ اے دے وچ حضرت عثمان دی میں اطاعت کر رہا، اینا نال لڑ نہیں رہا، ورنہ اے میرے اگے ٹھہرن دی ہمت نہیں رکھ دے۔ میں اگر وہ اپنا ہاتھ وکھاواں جڑا خیبر دے موقع تے وکھایا سی، اینا دیاں دوڑاں لگ جان، لیکن پتہ نہیں عثمان صبر، تحمل اور برداشت دیاں کیڑیاں انوکھیاں طریقہ رقم کرنا چاہتا ہے۔ میرے معزز سامعین، مولا علی رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ستے تے آپ دی آنکھ لگ گئی، آپ دی توجہ ہے، آنکھ لگ گئی، آپ ستے تے آنکھ لگ گئی تے کتھے آنکھ لگ گئی؟ میرے نبی دے چہرے تے آنکھ لگ گئی، میرے نبی دا دیدار ہویا، میرے نبی دی زیارت ہوئی تے آقا علیہ السلام فرماندے نے عثمان بڑیاں تینوں پیاساں لگیاں نے، بڑا لمبا روزہ رکھیے، 40 دن دا روزہ، بڑا لمبا روزہ رکھیے، تیاری کر لے، آج تیری افطاری ساڈے کول جنت وچ ہوئے گی۔ مینوں انج لگدا ہے حضرت عثمان کہندے ہونگے اللہ اکبر کبیرہ، جنہ دکھاں وچ دل بر راضی تے سکھاں نو اونا تے واریاں، دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے۔
میرے معزز سامین حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو اے پیارے نبی دا دیدار ہویا کہ تیاری کر تیری افطاری ساڈے کول ہوئے گی۔ میرے معزز سامین میرے آقا نے جنت وچ فرمایا ہوئے گا کہ آج حوراں نے دسترخوان نہیں لانا، ابو بکر تو لا، عمر تو کھانے سجا، ویکھے نا ساڈا عثمان آ رہے ہیں۔ میرے معزز سامعین، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ قصر خلافت دی چھت تے چڑھ گئے تے آپ نے فرمایا او باغیو اکٹھے ہو جاؤ۔ سارے اکٹھے ہو گئے، جڑے دوسرے لوگ نے تسی بھی آ جاؤ، میں تواڈے نال کوئی ضروری گلاں کرنا چاہنا۔ جی عثمان کرو گل۔ فرمایا توانوں او ویلا یاد نہیں کہ جدوں اسی مکے وچوں مدینے آئے تے پین لئی پانی کوئی نہیں سی، ایک کنواں سی یہودی دا جنوں بیرے روما کہندے نے، او صحابہ کرام نو پانی بھرن نہیں سی دیندا کیونکہ یہودی ہندے ہی صحابہ دے خلاف ہے، یہودی ہندے ہی صحابہ دے خلاف نے، او پانی بھرن نہیں سی دیندا۔ تے میرے آقا نے فرمایا کہ جیڑا ایک کنواں لے کے مسلماناں لئی وقف کرے، میں محمد انہوں جنت دی ضمانت دینا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے پھر میں اس یہودی دے کول چلا گیا تو انہوں آکھیا بھی کنواں ویچ دے، تو کہندہ میں تو نہیں ویچنا، تو انہوں پانی لبے میں نہیں ویچ دا۔ تو پھر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بہت بڑے تاجر سننا، آپ نے پیسے وکھانے شروع کر دیتے، کہنا دس تے صحیح، چل پورا نہ دے، ادھا دے چھڑ، ادھا دے چھڑ۔ اس کیتا چلو ادھا دے چھڑنا، یہودی ہوندے تے لالچی نے نا، بھی کنواں بھی میرے کول رہے گا تے پیسے بھی لے لاں گا۔ انہوں کی پتا سی حضرت عثمان کی تھو پہ بول دینے۔ اس آکھیا ٹھیک ہے جی، ایک دن تواڈا ایک دن میرا، 12,000 درہم دیو، 12,000 درہم۔ آج تو 14.5 صدیاں پیچھے جاؤ نا، کتنی بڑی رقم بن دی۔ آپ نے پیسے دیتے، آقا جان میں کنواں خرید لے ہے۔ ایک دن ساڈا تے دوسرا دن یہودیاں دا۔ آپ نے فرمایا جیڑا دن ساڈا ہووے اس دن سب لئی اجازت ہے، ہر کوئی مفت پانی بھرے۔ او سارے لوگ اس دن نہ 2 دن دا اکٹھا ہی پانی بھر لیندے سن، تے جیڑا دن یہودی دا ہوندا سی اس دن کنویں تے ہوندا ہی کوئی نہیں سی۔ اس آکھیا بھی یہ مینوں رکھن دا کی فائدہ۔ پھر آپ ہی حضرت عثمان دے دروازے تے آیا جی، دروازہ کھٹکھٹایا، کون ہے جی؟ یہودی ہے۔ ویسے یہودیاں نو کام کوئی نہیں حضرت عثمان دے دروازے تے، پر اپنے مطلب لئی آیا جی، دوجا آدھا بھی لے لو۔ فرمایا آن دے، ایلا پیسے دوجا آدھا بھی دے چھڑ۔ آپ نے پورا کنواں مسلمانہ لئی وقف کر دیتا۔ اوے میاں اے حسنی سبیل، اے حسینی سبیل، مینوں کہن دے اے کیڑی سبیل ہے؟ اے عثمانی سبیل ہے۔ تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے کنواں کنے وقف کیتا؟ عثمان تسی کیتا۔ فرمایا ظالمو پھر او دا پانی میرے تے بند کر دیتا جی۔ پھر او گل یاد نہیں جے کہ جدوں آقا علیہ السلام نے فرمایا کہ مسجد دی جگہ تھوڑی ہے، جیڑا
مسجد دی توسیع کرے میں انہوں جنت دی ضمانت دینا تے میں اسے ٹائم اٹھیا تے میں جگہ خرید کے مسجد دے اندر شامل کرا دیتی۔ او فرمایا دسو نا او جگہ کنے خرید کے مسجد دے اندر دیتی؟ عثمان تو ہی دیتی۔ فرمایا پھر اس مسجد وچ میرا جانا تسی بند کر دیتا ہے۔ اوے ظالمو کیا میں نبی دا دوہرا دماد نہیں؟ کیا نبی نے میرے بارے فرمایا نہیں کہ میں او دے تو کیوں نہ حیا کراں کہ جدے تو عرش دے فرشتے بھی حیا کر دینے؟ کہ جدوں آقا علیہ الصلوۃ والسلام آپ دی مبارک پنڈلی تو کپڑا ہٹیا سی، ام المومنین امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ میرے ابو آئے آپ اسی طرح ٹیک لگا کے بیٹھے رہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آئے آپ اسی طرح بیٹھے رہے، پھر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آئے۔ اے جڑے چار نے نا پہلے چار تسی کتاباں دا مطالعہ کر لو، انہاں دے آن دی بھی ترتیب ہے، انہاں دی خلافت دی بھی ترتیب ایو ہے، دنیا تو جان دی بھی ترتیب یہ ہوئی ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آئے تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ٹھہر جا۔ آپ نے اپنی پنڈلی مبارک تے کپڑا کیتا، بعد دے اندر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدو چلے گئے امی فرماندیاں نے میں عرض کیتی آقا جان تسی انج کیوں کیتا ہے؟ تے فرمایا عائشہ میں او دے تو کیوں نہ حیا کراں کہ جدے تو عرش دے فرشتے بھی حیا کر دینے۔ اوے میاں عثمان تو حیا فرشتے کر دینے، ساڑھے نبی کر دینے، اے نوری مخلوق تے پاک مخلوق کر دیے۔ گندے لوگ عثمان دا حیا نہیں کر دے، ستھرے لوگ حیا کر دینے۔ ایوئی وجہ کہ جس تھے عثمان ہوئے گا اتھے حیا ہوئے گا، جتھے حیا ہوئے گا اتھے نکاح ہوئے گا، جتھے عثمان نہیں اتھے حیا نہیں۔ جتھے سمجھو نا حیا نہیں سمجھ لو اونا دے دل وچ عثمان نہیں۔ آکھو تسی بے غیرت ہو ساڑھے نال تہاڈا کی تعلق ہے؟ جتھے عثمان ہے اتھے حیا ہے۔ پیکرے شرم و حیا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے معزز سامعین توجہ کرنا، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے فرمایا گل سنو، 3 وجہ تو قتل کرنا جائز ہندے۔ کوئی شادی شدہ ہو کے زنا کرے او دا قتل جائز ہے، یا جیڑا کلمہ پڑھ کے مرتد ہو جائے او دا قتل جائز ہے۔ او نکمیوں کلمہ کی چھڑنے میں تے نبی دا شہر بھی نہیں پیا چھڑدا۔ اور تیسری وجہ کہ جیڑا کسے نو قتل کرے اونو بدلے دے اندر قتل کرنا جائز ہے۔ نہ میں کسے نو قتل کیتا ہے، نہ میں کلمہ چھڑے ہے، اور نہ ہی میں زنا کیتا ہے۔ میں زنا کرنا تے دور دی گل ہے کہ میں کلمہ پڑھن تو پہلا بھی کدی بے حیائی والا کام نہیں سی کیتا، کدی بھی غلط کاری نہیں سی کیتی۔ اللہ اکبر کبیرہ۔ ہن میریاں گلاں مکمل ہو گئیاں، ہن قیامت نو اپنیاں گلاں ہون گیاں۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نیچے آ گئے تے فرمایا اپنی بیوی نو نائلہ مینوں قرآن لے آ دے، میں قرآن دیاں تلاوتاں کرنا چاہنا۔ نی نائلہ تینوں تے پتہ ہے مینوں قرآن نال کنا پیار ہے، کدی کدی میرے تے اجدا وجد تاری ہوندا ہے کہ ایک رکعت دے اندر ہی میں پورا قرآن پڑھ لینا وا۔ اللہ اکبر کبیرہ۔ مینوں قرآن لے آ دے میں تلاوتاں کراں تے نالے مینوں پنجامہ پہنا دے۔ آپ نے ساری زندگی تحمد بنے ہیں تے آپ نے فرمایا خارے دشمن کتھے کتھے وار کرے تے میرے سطر نہ کدے کھل جائے۔
حضرت صاحب اینے شہید کرن والے تیاری نہیں پہ کر دے جتنی تیاری شہید ہونے والا پیا کرتا ہے. اللہ اکبر کبیرہ. قرآن دیاں تلاوتاں جاری نے اور دروازے تے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے کھڑا کیتا حسن و حسین نو رضی اللہ تعالیٰ عنہما نو. مینوں انج لگدا ہے کہ آپ نے فرمایا ہوئے گا چاچے دے خالو دے دروازے تے کھڑو وہ تے سکھو کہ شہید کیویں ہوئی دے. اللہ دی رضا لئی پیاسا کیویں برداشت کری دیاں نے, بھکھا کیویں برداشت کر دیاں نے, سکھو. او دروازے تے کھڑے نے, بہادر باپ دے بہادر بیٹے دروازے تے کھڑے نے, دشمن اتھوں کیویں جا سکدا ہے. پچھو دوار پھلانگ کے اندر داخل ہوئے تے بدبخت نے لاٹھی ماری, ایک بدبخت نے قرآن نو ٹھوکر ماری. جنہ نے قرآن نو ٹھوکر ماری آج بھی اونا کول قرآن کوئی نہیں. آج وہ قرآن تو خالی نہیں, اونا کولی قرآن ہے جنہ کول عثمان ہے. جنہ کول عثمان نہیں اونا کول قرآن ہے. اونا کول قرآن کتھے. تے روایات دے اندر ہوندا ہے کہ جدوں ٹھڈا ماریا نا قرآن انج گیا تے پھر واپس آ کے حضرت عثمان دی جوڑی وچ آ. اللہ اکبر کبیرہ. تعلق ہی ایسا ہے قرآن دے نال. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تلاوت کر رہے نے, اس بدبخت نے لاٹھی ماری, ایک بدبخت نے تلوار لہرائی. آپ دی بیوی نیلا سامنے آ گئیاں. آپ نے انج ہاتھ کیتا, کیوں انج پہ کر دے ہو. اس بدبخت نے انگلاں تے تلوار چلائی, انگلاں کٹیاں گئیاں. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی مبارک گردن کٹی گئی. آپ دا خون چلدا چلدا قرآن دی اس آیت تے رکیا, فَسَا يَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. اللہ کافی ہے. اللہ عثمان نو شہید کرن والے ہو تواڈے نال اللہ نبڑے گا. عائشہ دا احتجاج نہیں تواڈے نال نمٹے گا بلکہ اللہ خود بدلہ لے گا. میرے معزز سامین, او قرآن آج بھی موجود ہے. ترکی دے اندر آج بھی قرآن موجود ہے اور او دے اتے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا خون مبارک لگ گئے اور او دے وچوں خوشبوواں آوندیاں نے. اللہ اکبر کبیرہ. اے بے ایمان چھاتی تے وار کر رہے نے. ایک بدبخت اگے بڑھیا اور انہیں آپ دی مبارک داڑھی نو زور لایا. جن نے داڑھی دی مخالفت کی تھی اللہ نے انہاں کولو داڑھی لے لئی. اللہ نے انہاں کولو داڑھی بھی لے لئی, قرآن بھی لے لیا. حضرت عثمان رضی اللہ عنہ داڑھی پکڑ کے تے تماچا ماریا آپ مبارک چہرے تے. سیدہ نیلا سلام اللہ علیہ رضی اللہ تعالی عنہ نے دیکھیا. اللہ اکبر. تے فرمان لگیاں, جا اللہ تینوں اندھا کر دے, اللہ تیرے ہاتھاں نو چھل کر دے, اللہ تیرے گناہاں نو معاف نہ کرے. محمد ابن سیری رحمت اللہ علیہ فرماندے نے میں طواف کر رہا سی, ایک بندہ او دے ہاتھ کوئی نہیں, اکھاں کوئی نہیں, تے کہہ رہے اللہ تو مینوں معاف نہیں کرنا, مینوں معاف کر دے, پر پتہ ہے تو مینوں معاف نہیں کرنا. حضرت فرماندے نے میں او دے ول متوجہ ہویا, بدبخت ہے ایک ہی بیان ہے, اللہ تے بڑے بڑے گناہ معاف فرما دیندے نے. تو اس نے آکھیا کہ تانوں نہیں پتا میں کون ہاں. میں حضرت عثمان رضی اللہ تعالیٰ دے چہرے انور تے تماچا ماریا تے اونا دی بیوی نے مینوں بد دعاواں دتیاں. اونا دیاں دو بد دعاواں پوریاں ہو گئیاں, ہاتھ میرے چھل ہو گئے, اکھاں چلیاں گئیاں. تے جے دو اللہ نے مان لیاں نے, تیسری بھی اللہ نے مان لینی ہے. اللہ نے مینوں معاف نہیں کرنا. جڑے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو شہید کرن والے سن انہاں دے انجام بڑے برے ہوئے. میرے معزز سامین, حضرت عثمان رضی اللہ تعالی عنہ شہید ہو گئے. حضرت نائلہ رضی اللہ تعالی عنہ
چھت چڑھ گئیاں تے آپ نے فرمایا نبی دا دوہرا داماد پیکرے شرم و حیا جامع القرآن ناشر قرآن 80 یا 82 سال دے بوڑھے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو بڑی بے دردی دے نال شہید کر دیتا گیا ہے۔ میرے معزز سامعین، حضرت حسن رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں خواب دے اندر ویکھیا کہ اللہ دا دربار لگ گئے تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اپنے کٹے ہوئے مبارک سر نو لے کے آئے نے تے عرض کر دے نے ربا انہاں کولوں پوچھو میرا جرم کی سی، انہاں نے مینوں کیوں شہید کیتا ہے۔ میرے معزز سامعین، ہن شہادت بھی ہو گئی پر دشمن آپ دا جنازہ بھی نہیں پڑھن دے رہے، آپ دے دفن دا بھی انتظام نہیں کرن دے رہے۔ کتنی بڑی مظلوم ہستی ہے حضرت عثمان۔ اللہ اکبر، یا حی یا قیوم۔ 2 دن اسی طرح گزر گئے تے پھر تیسرے دن میرے نبی دی بیوی، میرے نبی دا لباس، امیر معاویہ دی بہن حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا، آپ نے میسج بھجوایا کہ اینا باغیاں نو کہہ دیو کہ سانو جنازہ اور دفن دی اجازت دیتی جائے، اگر اجازت نہیں دین دے تے میں نبی دا حرم، میں نبی دا لباس، میں نبی دا وقار، میں باہر نکلاں گی اور باہر نکل کے اے جڑی چادر میں حضرت عمر دے مشورے نال لئیے انہوں میں سر تو لا کے اپنے رب نال گل کرا گی تے پھر اگر پتھرا دی بھی بارش ہو جائے تے میرے تے الزام نہ لگانا۔ اللہ اکبر کبیرہ۔ جدوں اس گل دا باغیاں نو پتہ لگا انہاں آکھیا جے نبی دی عزت باہر نکلی رب اگے التجا کیتی تے اسی تے صفا ہستی تو مٹ جاواں گے، اجازت جنازہ کرا لو، دفن کرا لو۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا جنازہ لے کے جا رہے نے، اوے میاں لوگاں دیاں جنازیاں تے پھول سٹے جاندے نے، عثمان کتنا مظلوم ہے کہ جا رہا ہے گلیاں دے وچوں آپ دا جسد مبارک اور لوگ تو پتھر پہ مار دینے، لوگ پتھرہ دی بارش پہ کر دینے۔ اللہ اکبر، یا حی یا قیوم، اللہ اکبر کبیرہ۔ جدوں روزہ انور دے کولوں آپ دا مبارک جسم لے کے گزرن لگے، اللہ اکبر کبیرہ، تے کسے نے آکھیا ہوئے گا کہ عاشق کا جنازہ ہے، اوے اے جے میرے نبی دا عاشق، اے جے مدینے دا عاشق، اے جے اللہ دے قرآن دا عاشق۔ اللہ اکبر، عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے اور یار کے شہر کی گلیوں میں ذرا گھوم کے نکلے، شہر یار کی گلیوں میں ذرا گھوم کے نکلے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا جنازہ رات دے وقت اٹھایا گیا، تقریباً 17 بندے جنازے دے اندر شامل ہوئے۔ حضرت جبیر رضی اللہ تعالی عنہ نے جنازہ پڑھایا اور جنت البقیع دے اندر آپ نو دفن کر دیتا گیا۔ میرے معزز سامعین، اللہ آپ دی مبارک قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے، جو سانو سبق ملدا ہے کہ اسی بھی حیا والے بنیے۔ حضرت عثمان دا نام لینے آ، ساڈیاں اکھاں وچ حیا ہووے، ساڈے بولن وچ حیا ہووے، ساڈے عمل وچ حیا ہووے، ساڈی خوشی اور غمی دے موقع تے حیا چھلکدا نظر آئے۔ اور دوسرا آپ دا وصف کہ آپ قرآن دی تلاوت کثرت نال کردے سن، اسی بھی قرآن
قرآن نال تعلق مضبوط بنائیے، ہر وقت اللہ دے قرآن دی تلاوت کریا کریے۔ اور تیسرا وصف آپ دی سخاوت، اللہ دے راستے تے دل کھول کے دئیے۔ اوے میاں جیڑا سخی ہندے اللہ دا دوست ہندے، جنت دے نیڑے ہندے، جہنم تو دور ہندے۔ اللہ تعالیٰ آپ دے نال سچی محبت، آپ دی تعلیمات تے عمل دی توفیق عطا فرمائے۔ آئندہ جمعہ انشاءاللہ تعالیٰ شہادت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، عظمت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے عنوان تے ہوئے گا۔ اللہ عمل دی توفیق